الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم وآدم بين الماء والطين. وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأولياء ملته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ کوئی وی زبان خاموش نہ رہوے، محبت دے نال الصلاة، الصلاة والسلام عليك۔ ذوق دے نال سرکار دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ سب دوست پیش کرو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ محبت دے نال الصلاة۔ گلیاں محلے سجاؤ سارے، سوہنا دنیا تے آیا۔ چپ نہیں رہنا ہیگا، بیدار ہو کے۔ گلیاں محلے سوہنا دنیا تے آیا، گھر گھر میلاد مناؤ سارے۔ ہتھاں نوں لہرا کے پڑھو، گھر گھر میلاد سوہنا دنیا تے آیا، آقا دا میلاد مناؤ سارے۔ آقا دا میلاد مناؤ سارے۔ نا جی نا، انج نہیں، گونج پے جانی دا۔ آقا دا میلاد۔ جبرائیل نے کیتا اعلان، آیا نبیاں دا سلطان۔ جبرائیل نے کیتا اعلان، آیا نبیاں دا سلطان۔ عرشی او جھنڈے لہراؤ سارے۔ نا جی نا، کوئی زبان خاموش نہ رہوے۔ فرشی او جھنڈے، قدسی او نعتاں سناؤ سارے۔ جیہڑا جیہڑا خاموش ہو کے بیٹھا ہے، محبت دے نال مل کے پڑھ لے، رل مل کے خوشیاں مناؤ سارے۔ میں دعا کراں گا، یا اللہ، جیہڑا جیہڑا تیرے نبی دا ذکر کرے، کوئی بیمار ہے، اوہنوں بیماری توں شفا ملنی چاہیدی ہے۔ اگر کوئی قرض خواہ ہے تو اوہنوں قرض توں نجات ملنی چاہیدی ہے، کیونکہ اوہ تیرے یار دے ذکر دی محفل دے اندر آ گیا۔ رل مل کے خوشیاں، سوہنا دنیا تے۔ آقا دا میلاد مناؤ سارے، اوہدے نام دی جپیے مالا، جس دا نام اے کملی والا۔ اوہدے نام دی جپیے مالا، جس دا نام اے کملی والا۔ گج وج کے نعرے لاؤ سارے، گج وج کے نعرے لاؤ سارے۔ رسول کے غلام ہیں تو زندگی فضول ہے۔ یا رسول اللہ، یا رسول اللہ، لبیک، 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 لبیک۔ گج وج کے نعرے لاؤ سارے، گج وج کے نعرے لاؤ سارے۔ اوہناں بیلیاں بخشے جانا، جنہاں میلاد منانا۔ اوہناں بیلیاں بخشے جانا، جس دے گھر میلاد منانا۔ گج وج کے نعرے لاؤ سارے، سوہنا دنیا تے آیا آقا دا میلاد۔ ایدھر آلے نہیں بولدے پئے، محبت نال یار تسی وی بول پو۔ گج وج کے نعرے لاؤ سارے، سوہنا دنیا تے آیا۔ مرحبا، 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 مرحبا۔ بڑی شان نواز۔ مرحبا۔ اوہناں بیلیاں بخشے جانا، جنہاں گھر میلاد منانا۔ راہواں چ اکھیاں بچھاؤ سارے، راہواں چ اکھیاں بچھاؤ سارے، سوہنا دنیا تے۔ راہواں چ اکھیاں بچھاؤ سارے، سوہنا دنیا تے آیا۔ گھر گھر میلاد مناؤ سارے، آقا دا جشن مناؤ سارے، سوہنا دنیا تے آیا۔ نہایت ہی واجب الاحترام دوست بزرگ، اج دے اس محفل پاک دی زیر صدارت، زیر قیادت استاذی مکرم حضرت علامہ مولانا محمد صدیق صاحب فرما رہے نیں۔ بس چند منٹ دی حاضری اے۔ خطاب تو انشاءاللہ اس توں بعد ہوئے گا حضرت علامہ مولانا قدرت اللہ طیبی صاحب دا۔ بس 5-10 منٹ دی حاضری اے تے بڑی مہربانی ہوئے گی جے بیدار ہو کے بیٹھے رہو گے تے اپنی بیداری دا ثبوت دیندے ہوئے محبت دے نال بولو سبحان اللہ۔ اللہ فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ مومنو، میں تہانوں اپنا رسول دے کے تہاڈے اتے احسان کر دتا ہیگا اے۔ میں تہاڈے اتے احسان کیتا اے۔ اولاد اللہ دی نعمت اے۔ اللہ نے اولاد دے کے احسان جتایا نہیں۔ اللہ نے اولاد دی نعمت دے کے احسان جتایا نہیں۔ کاروبار اللہ دی نعمت اے، اللہ دے کے احسان جتایا نہیں۔ گڈی اللہ دی نعمت اے، اللہ دے کے احسان جتایا نہیں۔ یا اللہ نبی دے کے احسان جتانا پئے؟ اللہ فرمایا، ہر نعمت عام اے۔ میں ہن ویکھنا اے کہ کیہڑا کیہڑا بیدار بیٹھا ہویا اے۔ اللہ فرمایا، میری ہر نعمت عام اے، پر محمد میری نعمت خاص اے۔ محمد میری نعمت خاص اے، اس گلوں دے کے میں مومناں دے اتے احسان کر دتا گیا۔ اور اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ آمین۔ اور محمد نعمت خاص ہے، اس گلوں ایہہ نعمت دے کے میں تہاڈے اتے احسان کر دتا گیا۔ اور دوسری بات، اللہ نے مومناں نوں اپنا یار دے کے احسان کیوں جتایا ہے؟ احسان، توجہ ادھر ذرا، احسان کیوں جتایا ہے؟ فرمایا، ہر نعمت دا، ہر نعمت دا نعم البدل ہے، ہر نعمت دا نعم البدل ہے، پر محمد دا کوئی نعم البدل ہے ہی نہیں ہیگا۔ فرمایا، اولاد دا نعم البدل ہے، سواری دا نعم البدل ہے، زنانی دا نعم البدل ہے، گڈی دا نعم البدل ہے، ہر نعمت دا نعم البدل ہے، پر محمد میرے خزانے چ دوجا ہے ہی کوئی نہیں۔ میں کہیا، جدوں اللہ دے خزانے چ کوئی دوجا محمد ہے ہی نہیں، تے آ کتا مرزا لعنتی کتھوں آ گیا ہے؟ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ فرمایا، ہر نعمت دا میرے خزانے دے اندر رزق دا نعم البدل ہے، میرے خزانے دے اندر کاروبار دا نعم البدل ہے، میرے خزانے دے اندر سواری دا نعم البدل ہے، میرے خزانے دے اندر زنانی دا نعم البدل ہے۔ فرمایا، ہر نعمت دا نعم البدل ہے، پر میرے خزانے دے اندر محمد دا نعم البدل ہے ہی نہیں ہیگا۔ فرمایا، اس گلوں دے کے میں مومناں دے اتے احسان کر دتا ہے۔ اور تیجی وجہ بھئی اللہ نے احسان کیوں کیتا ہے؟ اللہ نے احسان کیوں کیتا ہے؟ فرمایا کہ ہر نعمت دے اندر کمی آ سکدی، ہر نعمت دے اندر کمی آ سکدی ہے، ہر نعمت دے اندر کمی آ سکدی ہے۔ پتر دو سی، اک چلا گیا، نعمت دے اندر کمی آ گئی۔ صحت سی، بیماری آ گئی، نعمت دے اندر کمی آ گئی۔ فرمایا، ہر نعمت دے اندر کمی آ سکدی ہیگی ہے، پر محمد انج دی نعمت ہے جس دے اندر کوئی وی کمی نہیں ہیگی۔ علم دے اعتبار نال ویکھو تے میرا نبی اعلیٰ ہے، ذات دے اعتبار نال ویکھو تے میرا نبی اعلیٰ ہے، صورت دے اعتبار نال ویکھو میرا نبی اعلیٰ ہے۔ فرمایا، سیرت دے اعتبار نال ویکھو میرا نبی اعلیٰ ہے۔ فرمایا، ہر نعمت دے اندر کمی آ سکدی ہیگی ہے، پر محمد دے اندر کوئی کمی نہیں آ سکدی ہیگی۔ فرمایا کہ میرا نبی اعلیٰ ہے، ایسی نعمت دتی ہے جیہڑی ساریاں نعمتاں دے نالوں اعلیٰ نعمت ہیگی ہے۔ عزیزانِ گرامی قدر، اور پھر فرمایا کہ مومنو، میں اپنا نبی تہانوں دے کے احسان کر دتا گیا، میں اپنا نبی دے کے احسان کر دتا۔ تے جدوں وجودِ مصطفیٰ دنیا تے تشریف لے کے آئے تے فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ فرمایا، میرا نبی ساریاں دے واسطے رحمت ہے۔ محبت دے نال بولو، ساریاں دے واسطے رحمت ہے۔ تے جدوں احسان دی واری آئی تے فرمایا، مومناں تے احسان کیتا ہے۔ ایہہ نہ آکھیا کرو، او نہیں میلاد مناندا، او نہیں میلاد مناندا تے او نہیں سرکار دا میلاد مناندا۔ سنیو، جدوں میلاد لکھیا ہی تہاڈے نصیباں دے وچ، کوئی ہور منا سکدا ہی نہیں ہیگا۔ عزیزانِ گرامی قدر، اللہ فرمایا، مومنا، میں اپنا نبی دے کے تہاڈے اتے احسان کر دتا ہے۔ یا اللہ، احسان مومناں دے اتے آ تے رحمت کافراں دے واسطے وی ہے، رحمت تیرا نبی منافقاں دے واسطے وی ہے، رحمت تیرا نبی یہودیاں دے واسطے وی ہے، رحمت تیرا نبی کافراں دے واسطے وی ہے۔ تے جدوں احسان دی واری آئی، آکھیا، میں مومناں تے احسان کر دتا ہے۔ اللہ فرمایا، مومناں تے احسان تاں کیتا ہے، میرے نبی دے ذکر دیاں، میرے نبی دی آمد دے اتے جھنڈیاں سنیاں لانیاں نیں، میرے نبی دی آمد دے اتے ذکر دیاں، میلاد دیاں محفلاں سنیاں نے سجانیاں نیں، میرے نبی دی آمد تے سنیاں نے گلیاں تے محلے سجانے نیں۔ میں آکھیا، رحمت ساریاں دے واسطے آ، پر احسان مومناں تے کر چھڈیا گیا۔ احسان ساریاں تے کر چھڈیا اے۔ علامہ اسماعیل رکی رحمت اللہ علیہ آپ لکھدے نیں، اللہ پاک نے اپنے نبی نوں وحدت دی کان وچوں ظاہر کیتا اے۔ میں پچھنا چاہنا واں، سونے دی کان دے اندروں کدی چاندی نہیں نکلی، چاندی دی کان دے اندروں کدی لوہا نہیں نکلیا، لوہے دی کان دے اندروں کدی سونا نہیں نکلیا، کولے دی کان دے وچوں کولا نکلدا اے، چاندی دی کان دے اندروں چاندی نکلدی اے، لوہے دی کان دے وچوں لوہا نکلدا اے۔ او اللہ فرماندا اے، میں وحدت دی کان وچوں اپنے نبی نوں ظاہر کیتا اے، فیر اس نوں واحد نہ آکھاں تے فیر کی آکھاں؟ فیر میں اس نوں واحد نہ آکھاں تے کی آکھاں؟ اللہ فرمایا، انہاں لوکاں دے ذہن چھوٹے نیں۔ سوہنیا، میں بنان وچ واحد بن جانا واں، توں بنن وچ واحد بن جا۔ بولو یار سبحان اللہ۔ بس آخری اک دو جملے۔ اللہ فرمایا، میں بنان وچ واحد بن جانا واں، توں بنن وچ واحد بن جا۔ میں گھلن وچ لا شریک بن جانا واں، توں آن وچ لا شریک بن جا۔ ہن میں جملہ بولوں جے، ویکھنا کیہڑا کیہڑا بیدار بیٹھا اے۔ اللہ فرمایا، سوہنیا، پردہ میم دا پا دینی آں، توں احمد بن جا، توں احمد بن جا، او میں احد بن جانا۔ بڑی شان والی، بڑی شان والی، بڑی شان۔ یا نبی۔ ایسے گلوں اسی آہنے آں، محمد محمد کریندے گزر گئی، محمد محمد کریندے گزر گئی، احد نال احمد منیندے گزر گئی۔ حلیمہ دا ڈاچی دا کر کے تصور، کھر ڈاچیاں دے چمیندی گزر گئی۔ حلیمہ دی ڈاچی دا کر کے تصور، کھر ڈاچیاں دے چمیندی گزر گئی۔ وآخر دعوانا۔